کسے تقدیر نہ بن، میں ذاکر والی کر بندا تو قوم کسے تقدیر نہ بن، اے ماں دا شکری ہے، اے ملا تو چار پائی تو نہیں بیٹھا، باب دیر سردار سر نہیں بیٹھا، بادشاہ دی محفل 14 موجود ہے، سامنے بندہ جو ذکر کرنا لگو گال کڑا کٹ دو، کیا بات زندگی ہم نے علی تنا عطا کیتا منگن دی لوڑ نہیں پوندی، شیر تے نعرہ نہیں مانا، شیر سنو کتنا بڑا عظیم شیر، حسینی ماتمی عزدار تشریف فرما، حسینی کائنات دی قیمت دا اگلا اگلی سطر پڑھنا چاہنا، آؤ جیڑا مرشد علی دے دروازے تے، سردار غلام بس خان جیڑا میرے مرشد دے دروازے تے جھکا ہے، کسیلا کیڑا ملے بابا، کسیلا کیڑا ملے، آؤ کائنات دی قیمت دا اگلا شیر پڑھنا چاہنا، کیا بھائی علی دے بیٹھے اگلا جواب تو دیتا ہی نہیں، تے اوہ کہ جی یہ کیا ہے بھائی، یہ جڑے کوٹلا حاج شاہ دے شیا ہون ساری اوہ کہ کوٹلا حاج شاہ دے شیا ہون بی ایل دے ہون کروڑ دے ہون پیر صاحب دے ہون بکر دے ہون، اے السلام علیکم یا علی مدد ضرور آ دین دساو تو صحیح دی وجہ کیڑی ہو، میں کہ پاگل ماں دا جاہل نان سنس بیٹا، آ میں تے کو دساواں علی جرا دسن دی لوڑ نہیں پڑے،
مزولا کر. کیا بات ہے, کیا ہی بات ہے. عزدار ماتمی مرسانی مستے رہو آباد و شاد رہو. میں مزولا کر باو نظر شاہد صلی اللہ. بھائی منتظر ایڈی وڈی گل ہی پڑ گئے ہر بندے ہے کیتے میں ممبر چوڑن دا تے کوٹ سلطان پڑھنا نہیں میں دا پیراں کول بلوڑ پڑھنا اوتھے پڑھ کے کوٹ چوہدری تے لگاں دا اوتھے اے پہلی دفعہ کہ بڑا صاحب تے حاضر تھے گئے تے حاضر تھائے تے ولا نہ تھے سلمان دے حق دا امام نے جن منیا کو حق دا امام نے جن منیا کو حق دا امام نے جن منیا کو خدا سے پہلے علی کو پکارتا ہوں میں, خدا سے پہلے سب دعا کیجیے, خدا سے پہلے علی کو پکارتا ہوں میں, مجھے نجف ہی زیادہ قریب پڑتا ہے. کیا بات, کیا بات ہے. میں کہ بھائی منتظر صاحب بڑا اوکھ جی مسائب شروع کیتا سیو آداد جی کہندی مجلس تاریخ چاشم میں تاریخ جسن بھائی میں تاریخ پڑھے پہلی دفعہ یا کھلے میدان میں مجلس کرائیے آج ہوں باقر کو ظاہر مل گیا میں سب کہتے ہیں باقر العلوم کو ظاہر مل گئے ہائے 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 میں سچ کہتے ہوا میرے سائن دے دار نک بیٹے آدم بھی جاندی قبر ہی دھوپتے میں صدقے تھے وا عزدار ماتمی حسینی بھائی غلام باز خان میں گل کیتی ہے بھائی انہاں جملہ ممبر تے دسا ہے تے تنے بہت سونی حال کیتی ہے میں کہ پہلا بیرا ہے دین دے اکھیں تے دے دے ہوں گے چھوٹیاں بھینی بڑھڑیاں تھی کتنی بیڑی بڑھڑیاں تھی سجاد دیا کتنی دادی ترائے بھائی سر ترائے ترائے بہن سید دادا سجاد دیا اکھی دے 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 بابا نظر شاہ بڑھڑی اچھی گئی ایک شام مت ہونا ہے شام بھائی وہ
جن داج رکھن دا کپڑا عرش تو آیا ہے لیکن داج قاتلاں دے ہتھ ہے تے کو سمجھ نہیں آئی تو ہائے کرے مالک تو استاد دے درجات بلند کر میں بس نہ کر بھائیو جیڑی اکبر اکبر کرندی مر گئی بھائی جان تسیں پانچ چھ سات جائی تے اشرا مارا مارا نام پڑھ دے پئے تے بندے تسا دیکھو تو صحیح شبیر دا جڑا نقصان ہے نا تاجا بھایا یہ محرم جڑا لوگ کرویندن شبیر دا نقصان ہے یکم محرم تو دا محرم تے لوگ روندن روندن نا صحیح چاچا روندن اے قرآن میں سر تے رکھی کھڑا شوراوی ممبر تے ہیں مولا دا بڑی سین شام علی سین دا موریف تا مدا خانی عزدار ہے او بھی ممبر تے بیٹھا ہے میں کہ دا محرم دا محرم تک تسا آزادی آزاداری کرویں دے وے بابا نظر شاہ وقت اللہ واسطے ذرا بول کے دسو بھائی کچھ حصہ تا اکبر دی بہن دی ہے نا تو دا محرم چوں انہا دا دیانا چوں چار دی ہارے صرف تسا اکبر دی بہن کروں گے انہا دا دیانا چوں چار دی ہارے چار دی ہارے سے آزادہ لوگ صرف اکبر دی بہن کروں میں صدقے دیوان چار دہاڑے صرف لوگ اکبر دی بہن کو روندن کوٹلے والے کون روندے ہاں جی روندن نا چار دہاڑے اکبر دی بہن شہید 72 تے ہن علاوہ ہمس کلان گلو صاحب پڑھ دے شہید 72 اے نا سبحان اللہ واہ واہ 72 شہید ہائے ہائے دہ دہاڑے یار حالے بندے آئے نہیں کیتے میں کہ 72 شہید ہے دہ دہاڑے انہاں واسطے 6 دہاڑے اکلی وچھوڑے دی ملکہ واسطے 4 دہاڑے کیے واہ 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 بہت وڈی گل ہے والی کربلا کوٹلا ہاڈی شاہ مرکز ہے دل عزداری دا اگر سارے رل کے ہو نا سر شاہ عزدار ماتمی بھائی مدرب آیا سر صاحب اگر سارے رل کے ہائے کرو تو میں درد پڑھن جا درد پڑھن جا جو ہائے کرو تو ساری اجازت ہے ہر ویل روے درداں دی ماری اکبر نولیا تے ودھ گئی بیماری مارے
جو قبول ہونے مولا دی عزت دی قسم میری سین اگلا وین ایو دی عقیدہ نا ایو دی عقیدہ ہے تاریخ پڑھ دے وے نا میرے بھائی جملہ پڑھائی ساڈے کول بڈا مرم دی گرے لے کربلا چو سفید رنگ دے کبوتر ہیں مدینے جنہاں دا کلر سفید ہے لیکن سڈے پر تے شبیر دا خون ہے کھبے پر تے اکبر دے جگر دا خون میں صدقے دیوا جڑے ویلے کبوتر سی اللہ دا اطلاع دتی میں مولا دی عزت دی قسم ہے میرا بابا پڑھدا ہوندا اے ویلے علی اکبر دے پیراں دے نشاناں تے منہ رکھ کے سدی پئی ائی بھائی غلام باز خان ہتے ہی نس ڈٹھا یا علی اکبر دے جگر دے خون دی خوشبو ائی اے سدی جا دے اگر زندگی ہوئی میرا اکبر والا اے چھ دیہڑے بہتر گروں دے ہو چار دیہڑے مخصوص ہی بی بی کو کیوں روندے ہو ان دی وجہ کیڑی ازدار ماتمی حسینی بھائی صدا غلام باز خان جی اکبر امام حسین ہوئی ادیبوں پیار میں سین دے موریا تے مذاقاں دے سمر باز مولا شبیر کو ادیبوں پیاری ہے ادیبوں پیاری آئی بابا نظر بادشاہ جی کتنا پیاری آئی بابا نظر شاہ مجلس رام کو یہ دیاں بڑھ گیا میں کوئی بیٹھا نہیں گیا اتنا پیاری آئی دہ محرم کربلا حسین اٹھے پتر دا سر چھوڑی پائی بیٹھے ارابی نے آ کے اتھائی مونڈے تے ہاتھ رکھے حضرت امام حسین علیہ السلام ارابی دا ہاتھ ہٹایا ارابی آکھے میرے نال بول نہ بول میں کاسر تیری نکھڑی بھید اٹھے ہوئے پوتر دا سار جھولی جو جا کے تکی ریت تے رکھ کے ارابی دا میں بھائی ودا کے آدھر سچ سچ دسا میری بھی رومی تا نہیں ودی Yeah.
ماشاءاللہ